Says that
عجیب منظر جن ویلے 28 رجب دی رات ڈھلی حسین تو مدینہ چھٹ اے عجیب جوان آئی جس دا نام عباس ہے مدینے دی گلیاں چ دوڑ دا ودا ہٹلے مرے دا ودا دي نوكران
ایسی نام جی بیماری دوا سی اتنے مومنین مومنات بیمار ہیں صحت کلیہ عطا فرمائے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے